ایہہ ویکھ رہے ہو، اساں ہن منجی تے آ تے بیٹھے ہاں، ٹھیک ہے۔ اس توں بعد پچھدے ہیں بھاؤ ہوری تے کے کرن آئے ہن۔ تہانوں دسیا ہے کہ اج تاں ٹیوب ویل چلاونا، چھالیاں چھولیاں، باقی پچھدے ہیں کوئی ہور ہی کم ہوسی۔ ٹیوب ویل چلائی ہے، ٹیوب ویل توں بعد چھلیاں دے وچ پھیرا شیرا ماریا، مار کے تے ہن جانے آں، پٹھے شٹھے کردے آں۔ اس توں بعد پھر ناشتے نہ کے فریش ہو کے تے پھر پھر ویڈیو بناواں گے۔ موبائل ہونا تے آپاں ہونا۔ ہاں۔ باقی جناب ہن جانے آں، چاہ تاں گھٹ پی لوی ہے، ناشتہ کیتا تے چاہ کوئی نہیں پیتی۔ تے چاہ پی کے تے مڑ تہانوں دسینے آں کے حالات ہن علاقے دے۔ بڑے لوک آہدے دیہات ہے، دیہات وچ۔ اتھے دیہات وچ آؤ تاں سہی، تہاڈی کمبنی انج لگنی ہے کہ تساں بس شہر ٹھیک ہے۔ ایدھر ویکھ، نال کئی شے، او مکی دی او سائیڈ نوں نظر آ رہی ہے۔ ویکھو جی، کئی شے نظر نہیں آ رہی، ادھر ویکھو۔ ساری دھند ہی دھند ہے۔ بالکل، اے سورج نکلدا رہیا، فی الحال سورج دھند چ ہے۔ کوئی شے وی نہیں نظر آ رہی۔ جتھے اساں بیٹھے ہیں، لوک ویکھ تے رہے ہون گے، کچھ نظر وی نہیں آ رہی۔ اے سارے سورج نظر آندا پیا۔ تے ویلا او مکی دی او نکر جیہڑی ہے پئی، کائی شے نہیں نظر آ رہی، اتنی دھند پے رہی ہے۔ تے ادھر سامنے اپنا گھر ہے پیا، او وی نظر نہیں آ رہیا۔ تے ایویں بس میں آیا، میں آکھیا چلو جا کے ٹیوب ویل توں پھیرا ہی ماری آواں تے مکی ویکھی آواں۔ تے مگر آ گئے، انہاں نوں چین نہیں آندا۔